السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم
وانفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل أفئدة من الناس اللهم اجعل أفئدة من الناس. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات دے واسطے بے شمار لا تعداد بے حد و حساب درود اور سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل ختم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا. اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ تجبہ مطہرہ دے اندر
ایمان والیاں نو ایک طریقہ ایک سلیقہ سکھایا ہے۔ کسے دے گھر دے اندر داخل ہون تو پہلے اجازت لین دی اللہ تعالیٰ نے تعلیم فرمائیے، طریقہ دسیا ہے کہ داخل ہون تو پہلے اجازت لینی ہے، اور اجازت دے نال اونا تے اپنے اللہ سلامتی دی دعا بھی کرنی ہے۔ اگر اے طریقہ جیڑا بھی آدمی اپنائے گا او دے واسطے بہتری ہی بہتری ہے، خیر ہی خیر ہے۔ اگر اجازت ملے تے پھر داخل ہونا ہے، بغیر اجازت دے گھر اندر داخل نہیں ہونا، اپنے پاویں بیگانہ۔ ایک دفعہ اجازت لو، نہیں اجازت ملی اور نال السلام علیکم بھی آکھو، اور دوسری دفعہ اجازت لو، اجازت نہیں ملی، داخل نہ ہو۔ اگر تیسری دفعہ بھی اجازت نہیں ملی تے تسی داخل نہیں ہو سکتے، واپس چلے جاؤ۔ اور طریقہ بھی پیارے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا کہ داخل ہون تو پہلے اجازت، اور دروازہ کھڑکا کے ایک سائڈ تے کھڑیا ہونا ہے، سامنے دروازے دے نہیں کھڑیا ہونا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے کول آئے، اجازت لئی، اجازت نہ ملی، دوسری دفعہ پھر اجازت لئی، اجازت نہ ملی، اندر داخل ہون دی کہ میں جناب اندر حاضر ہو سکنا وا۔ تیسری دفعہ پھر اجازت لئی، اجازت نہ ملی، جناب حضرت ابو سعید حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ واپس چلے گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ جاؤ بھائی اس آدمی نو بلا کے لے آؤ، ابو موسیٰ نو بلا کے لے آؤ، جنہ دا نام عبداللہ بن قیس رضی اللہ تعالی عنہ۔ آدمی گیا کہ جناب فاروق اعظم تو انہوں حاضر کیتا ہے، بلایا ہے۔ حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے۔ ہاں بھئی تو واپس چلا گیا سے، اے عبداللہ بن قیس تو واپس چلا گیا ہے، وجہ کی ہے؟ تو جناب حضرت عبداللہ بن قیس رضی اللہ تعالی عنہ
فرما دینے کہ میں اے طریقہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں سکھیا اور آپ نے بیان فرمایا اجازت ملے تے پھر کسے دے گھر داخل ہونا ہے، بغیر اجازت دے داخل نہیں ہونا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ بھئی واقعی اللہ دے پاک پیغمبر نے فرمایا؟ ہاں جناب۔ فرمایا گواہاں دی ضرورت ہے، گواہ پیش کرو۔ اگر اے ابو موسیٰ تسا گواہ نہ پیش کیتے تو میں تانوں سزا دے دیاں گا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ایک انصار دی جماعت دے کول گئے، جناب میں ہنے گواہ لے کے آنا وا اس حدیث دے، جا کے وہ جماعت نو سلام کیتا کہ بھئی اے مسئلہ اللہ دے پاک پیغمبر دا اے فرمان ہے، تواڈے تے جنوں بھی پتہ ہے وہ میرے نال چلو تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو دس کے آؤ۔ انہوں نے کہا جناب بالکل صحیح مسئلہ ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ کسے دے گھر اندر داخل اجازت دے بغیر نہیں ہونا۔ اے چلو پھر میرے نال چلو۔ ایک نو عمر لڑکا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ انہوں بھیج دیتا کہ جا ابو سعید تو جا کے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہوں دس دے۔ جا کے بیان کیتا جناب واقعی اللہ دے پاک پیغمبر دائے فرمان ہے اور آپ جناب نے طریقہ دسے ہے۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خاموش ہو گئے۔ ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابی سعد بن عبادہ دے کول گئے، جا کے السلام علیکم کہیا تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ انہوں نے خاموشی دے نال وعلیکم السلام کہہ دیتا اور اجازت لئی، لیکن جناب حضرت سعد خاموشی دے نال اینی کو خاموشی کہ جیڑی اللہ دے پاک پیغمبر دے کنا تک آواز نہیں گئی۔ دوسری دفعہ پھر آپ نے السلام علیکم کہا، خاموشی دے نال جواب دیتا، لیکن زور دی جواب نہیں دیتا کہ جیڑی آپ نو سلام دا جواب مل جائے۔ تیسری دفعہ آپ نے پھر السلام علیکم کہا۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ پھر آہستہ السلام علیکم وعلیکم السلام کہہ دیتا۔ اللہ دے پاک پیغمبر نو نہ سنیا گیا، آہستہ کہا۔ آپ واپس جس وقت پلٹ گئے تو فوراً حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ دے پیچھے دوڑ کے آپ نو نال لگ گیا، لپک گیا آپ دے نال۔ یا رسول اللہ میں 3 دفعہ تسا جواب سلام کہا، میں جواب دیتا۔ فرمایا میں نہیں تیری جواب دا میں نہیں سنیا یا رسول اللہ، میں تے اس واسطے وعلیکم السلام زیادہ آواز نال نہیں کہا تاکہ تسی میرے تے سلامتی دی دعا کر دے رہو۔ اپنے نال کر لے کے آئے، کشمش آپ دے سامنے رکھی، آپ نے تناول فرمائی۔ اللہ اکبر۔ اور ایک روایت اندر یہ بھی ہے کہ حضرت سعد بن عبادہ انہاں دا بیٹا کول بیٹھا، آپ نے السلام علیکم کہا تو حضرت سعد خاموشی دے نال آہستہ وعلیکم السلام۔
3 دفعہ ہوئی الفاظ آپ نے کہے تے بیٹا کول بیٹھا کہندا ابا جی جواب کیوں نہیں تسی دے رہا؟ اللہ دے پیغمبر السلام علیکم کہہ رہے نے، اندر آن دی اجازت مانگ دینے پہ۔ فرمایا بیٹا خاموش رہو، میں جواب دے رہا لیکن میرا دل ہے میرے پیغمبر میرے تے سلامتی دی دعا کر دے رہے ہیں۔ اللہ اکبر۔ تو فرمایا جدوں بھی کسی دے گھر دے اندر داخل ہونا ہے فرمایا السلام علیکم کہہ کے داخل ہونا ہے، اور اے سلام اے نہیں کہ جدے نال کوئی تعلق ہے انہوں کہنا ہے، نانا میرے بھائیو جیڑا راہ گزرے اپنا یا بیگانا ہے انہوں سلام کہنا ہے۔ اللہ اکبر۔ کیوں؟ اے السلام علیکم ایسا محبت تے پیار والا اے لفظ ایسا ہے، جملہ ایسا ہے کہ جدے نال نفرتاں نہیں پیندیاں محبتاں پیندیاں نے، عداوتاں محبتاں دے اندر تبدیل ہو جاندیاں نے۔ اس واسطے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر بیان فرمایا، اور کوئی بھی ایک ایسا مسئلہ نہیں جڑا کہ اللہ تعالیٰ نے قرآن اندر نہ بیان فرمایا ہوئے اور آقا علیہ السلام نے او دی تشریح تفسیر نہ کیتی ہوئے، اور کوئی بھی ایسا مسئلہ نہیں کہ اللہ نے حکم کیتا ہوئے تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے او دیتے عمل نہ کیتا ہوئے، عمل کر کے دسیا۔ اس واسطے میرے بھائیو آج السلام علیکم دے متعلق ہے کلمہ جڑا ہے بڑا آسان کلمہ ہے، لیکن نیکیاں ہی نیکیاں، محبتاں ہی محبتاں، اور اے دے نال فائدے ہی فائدے، عداوتاں ختم ہو جاندیاں نے، دوریاں ختم ہو جاندیاں نے۔ اس واسطے میرے ویروں میرے بزرگوں اللہ کے دعائے اللہ تعالیٰ سانو اپنے اس قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے تے اللہ دا قرآن پیار محبت دے ناظرہ کو سماعت فرمایا جے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم لعلکم تذکرون۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں اللہ فرماندے نے لا تدخلوا بیوتا غیر بیوتکم، اونی دیر تک تسی داخل نہ ہویا جے، اپنے گھراں دے اندر بھی داخل نہ ہویا جے اور غیر دے گھر دے اندر بھی داخل نہ ہویا جے، حتی تستانسوا وتسلموا، اجازت لے کے تے السلام علیکم لے کے داخل ہویا جے۔ یہ تو تک اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے، فرمایا اگر گھر دے اندر کوئی انسان نہیں رہندا، گھر دے اندر کوئی انسان نہیں رہندا، او جا کے تسی انہاں نو اس گھر دے اندر بھی داخل ہونا وے تے اوتھے بھی السلام علیکم کہہ کے داخل ہونا وے۔ اے سلام دا جواب فرشتے جواب دیندے جاندے نے۔ اللہ
فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والا اور جدوں بھی کسے دے گھر دے اندر جانا جے اجازت لے کے جانا جے اور پھر نال تساں اونا تے سلامتی دی دعا بھی کرنی ہے ذالکم خیر لکم وذالکم خیر لکم اے تواڈے واسطے بڑی ہوئی بہتری دا عمل ہے اور ایک اور مقام اے سورت نور ہے اور ایک اور مقام تے بھی اللہ سورت نور دے اندر ارشاد فرماندے نے اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَإِذَا دَخَلْتُمْ بَيُوتًا فَإِذَا دَخَلْتُمْ بَيُوتًا فَإِذَا دَخَلْتُمْ بَيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ مبارکتاً طیباً کذالک یبین اللہ لکم الآیات لعلکم تعقلون آؤ میرے ویرو ایک اور مقام میں تواڈے قرآن دے وچوں تلاوت کر دیواں اللہ دا قرآن اے آن والے آئے جناب جبرائیل علیہ السلام اے حاضر ہو گئے فرشتے حاضر ہوئے نے تے کتے آئے جد الانبیاء جناب خلیل الرحمن علیہ السلام دے کولا اے مہمان آ جاندے نے اے کچھ خبریاں لے کے مہمان آ جاندے نے تے آ کے عمل کیڑا کیتا لو اے چھبیاں سبارہ اللہ ارشاد فرماندے نے حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلاما آج سلام دے بارے دساں گا کہ السلام علیکم اینی کو السلام علیکم کہہ دیا کرو میرے ویرو کہ اپنا بھی جڑا ہے وہ بھی سن لوے بیگانہ بھی سن لوے وڈا بھی سن لوے چھوٹا بھی سن لوے اللہ دا قرآن میرے ویرو اے طریقہ سانو ملدا پیا تے فرشتیاں دے کولوں ملدا پیا کہ فرشتے بھی داخل ہوئے تے اونا بھی السلام علیکم کہہ دیتا حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین وہ عزت والے مہمان وہ بزرگی والے مہمان جس وقت آئے جناب حضرت ابراہیم علیہ السلام دے گھر دے اندر اذ دخلوا علیہ انہاں دے کول جس وقت اے فرشتے آ جاندے نے تے کی آندے نے فقالوا سلام فقالوا سلام قال سلام قوم منکرون اگوں وعلیکم السلام دی صدا جناب ابراہیم علیہ السلام انہاں بھی دے دیتی ہے او میرے ویرو اللہ دا طریقہ کہ اللہ بھی السلام علیکم کہہ رہے ہیں اور فرشتے بھی السلام علیکم کہہ رہے ہیں آؤ میرے ویرو تے میرے بزرگو آؤ نہ اے طریقہ ملیا تے کتوں ملیا اور جد الاسار جد دے بابا اور جناب
جناب آدم علیہ السلام دے کولو سانو اے طریقہ ملدا وے پیا آؤ میرے ویرو تے میرے بزرگو اپنے انوی سلام کہہ دے آجے او بیگانے انوی سلام کہہ دے آجے اللہ دے پاک پیغمبر دا فرمانا اللہ دے پیغمبر ارشاد فرمان دینے اے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے انا رجلن سال رسول اللہ انا رجلن سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاسلام خیر ای الاسلام خیر قال تطعم الطعام قال تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولا ایک بندہ آیا تے آکے سوال کردہ وے او میں صدقے تے قربان جاواں او صحابہ کرام او نفوس قدسیہ اللہ دے پیغمبر دے شاگردان مکتب اللہ دے پیغمبر دے پیارے صحابی او ایک ایک مسئلہ پوچھ لیندے او امت واسطے آسانیاں ہو گئیاں اے امت واسطے بڑیاں ہی آسانیاں ہو گئیاں آگے عرض کر دے اللہ دے پیغمبر جی اے دسیا جائے بہتر اسلام کیڑا وے ایو الاسلام خیر اے بہتر اسلام کیڑا وے تے میرے دے تیرے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ینطق عن الہوا والی زبان والے پیغمبر اللہ دے حکم دے بغیر اے لب کشائی نہیں فرمان دے اے مسئلہ نہیں بیان فرمان دے اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا او میرے کولوں پوچھن والے او یا میرے صحابی تو اے مطعام ایک دوجے نو کھانا گوایا کرو او غریباں مسکیناں نو کھانا گوایا کرو او جڑے بے تنگ دست نے انہاں نو کھانا گوایا کرو او بھوکیاں نو کھانا گوایا کرو واتو کرے او سلام او جنوں پہچان ہے انہوں بھی السلام علیکم کہہ دے تے جنوں نہیں پہچان دا انہوں بھی السلام علیکم کہہ دے یہ دنال محبتاں ود جاندیاں نے یہ دنال پیار ود جاندہ وے تعلق ختم ہو جاندہ وے میرے بھائیو سی تے ٹکے لالا کے سلامہ کرنے میری برادری دا میں نو السلام علیکم کہہ دے میرا رشتہ دارے نو میں السلام علیکم کہہ دے میرا تعلق دارے انو میں سلام کہہ دے اتنا میری ناراضگی میں سلام نہیں انو کہنا اے میرا مخالف انو میں سلام نہیں کہنا یا پتہ نہیں کون ہے میں انو سلام نہیں کہنا اللہ دے پاک پیغمبر فرمان دینے وہ جنوں پہچان دے انو ہی سلام کہہ دے آجے وہ جنوں نہیں پہچان دے انو ہی السلام علیکم کہہ دے آجے اللہ اکبر یہ میرے ویرو درس ملتا تے کتھوں سانو درس ملتا پیا یہ طریقہ ملتا تے کتھوں سانو طریقہ ملتا پیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ اے روایت کر دینے پہ کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا سلام جیڑا طریقہ اللہ نے دسے ہے رسول اللہ نے دسے ہے اور میں نہ اے طریقہ جناب آدم علیہ السلام نے بھی دسے ہے
آ جڑا نا نمستے اداب عرض، کوئی اندہ گڈ مارننگ، اے کہنا نہیں کہنا، کوئی ایدہ کسے پاسوں میں ثبوت نہیں ملتا. کوئی آندہ گڈ مارننگ آندہ پیا، کوئی شب خیر آندہ پیا، کوئی اپنی بولی چ کہہ رہا، لیکن بات وہ کرنی ہے جیڑی اللہ دا فرمان تے پیارے پیغمبر دا فرمان. السلام علیکم کہنا ثواب ملے گا، اجر ملے گا، نیکیاں ملن دیاں. اے باقی سارے لفظ غلط نے، اے کہنے نہیں کہنے. اللہ معاف کرے آج کل تے مل لگیا سلام دی بجائے گال کٹ کے مل دینا، فلانے آئینی دیر کتے رہے ہو تم ہے. نانا میرے ویرو آؤ السلام علیکم دے بارے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، او جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، او اللہ دے نبی دے ایڈے کو پیارے صحابی لیٹ دینا مسجد دے وچ، کدی اوس کنارے کدی اوس کنارے. مسجد نبوی تھلے کچا فرش کہیں کریاں، کوئی چپس نہیں کوئی قالین نہیں، تے بچے آ کے بیٹھتے نے آندے نے ابو ہریرہ پاگل ہو گیا وے. تے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تشریف لے آئے. فرمایا ابو ہریرہ بچے کی آنکھ دینے پہ کہ پاگل ہو گیا ہے. فرمایا آقا میں پاگل تے نہیں ہویا، میں دیوانہ نہیں ہویا. ابو ہریرہ پھر ماجرہ کی ہے، اللہ دے نبی بھوک لگی، میں کہا لیٹ کے گزارا کر لوں، میں لیٹ کے گزارا کر لوں. تے اللہ دے پیغمبر فرمان دینے ابو ہریرہ کھانا جا کے کھا لینا سی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے فرمایا اللہ دے پیغمبر جی اگر میں کھانا کھان چلا جاندہ تے جو تسا فرمان جاری کرنا سی ابو ہریرہ سنن تو محروم رہ جانا سی. اللہ اکبر کبیرہ. او جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سب تو زیادہ روایتاں کرنے والے. فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال لما خلق اللہ تعالی آدم قال اذهب فسلم علی نفر من الملائکت جلوسنا فاستمع ما یحیونک فإنہا تحیتک وتحیت ذریتک. فقال السلام علیکم فقالوا السلام علیک ورحمت اللہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا جس وقت اللہ تعالیٰ نے جناب آدم علیہ السلام دے جسم اطہر دے اندر روح پھوک دی تھی. فرمایا اے میرے آدم جی رب دی حکم فرماؤ. فرمایا جاؤ او فرشتیاں دی جماعت بیٹھی ہے تے جا کے انہاں نو السلام علیکم کہہ دیو، السلام علیکم کہہ دیو. اللہ اکبر. اے فرمایا تحفہ تہاڈی اولاد واسطے اے تحفہ. جس وقت جا کے السلام علیکم کہہ دیتا اللہ اکبر تے جناب فرشتیاں نے بھی کہہ دیتا السلام علیکہ ورحمت اللہ. ایک
کلمہ زیادہ فرشتیاں نے کر دیتا اللہ اکبر کبیرہ اور اے سلام کیا تے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جس وقت میں معراج دی رات پہلے اسمان تے گیا دروازہ کھڑکایا گیا جبرائیل علیہ السلام نو اے جنے فرشتہ پوچھ داوے پہلے اسمان دا دربان پوچھ داوے من ماں کا تیرے نال کون ہے فرمایا مایا محمد او میں جبرائیل تے میرے نال محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جس وقت اے فرشتے نے دروازہ کھول دیتا میں سامنے ایک اعلیٰ صورت نظر منو آئی ہے سجے بھی روانے کھبے بھی روانے تے منو جناب جبرائیل فرمان دینے اللہ دے پیغمبر جی اے نانو سلام کہہ دیو اے ہاذا ابو کا آدم اے توڑے ابا جی جناب آدم علیہ السلام جے فرمایا جس وقت میں السلام علیکم کہہ دیتا تے بعد سلام جوابوں بولے اللہ دے نبی نے سلام کہہ دیتا فرد سلام واپسی وعلیکم السلام مرحبا نبی صالح مرحبا ابن صالح فرمایا بعد سلام جوابوں بولے اور آدم نبی نبیان وہ جم جم آئے جم جم آئے وہ پترانیک نبیان اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے معراج دی رات وی السلام علیکم کہہ دیتا جا کے جناب آدم نو سلام کہہ دیتا اور دوجے اسمان تے سلام کہہ دیتا تیجے چوتھے پنجویں چھٹے ستویں اسمان تے جناب حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نو جا کے السلام علیکم کہہ دیتا اس واسطے میرے ویر اللہ نے قرآن دے اندر فرما دیتا لا تدخلوا بیوتا غیر بیوتکم اے ایمان والیو اونی دیر تک کسے دے گھر دے اندر نہ داخل ہویا جے جنی دیر تک توانو اجازت نہ ملے اجازت مل جاوے کوئی اگوں پوچھ دے کون اسی نا میں کون میں اللہ دے پیغمبر دسیا نہ دسیا کرو فرمایا نہ دسیا کرو میں کون میں فرمایا اپنا نہ دسو میں فلاں آدمی آیا ہاں اگلا پہچان لوے کہ واقعی فلانا آیا اے بھائی آیا ماما آیا چاچا آیا بابا آیا دادا آیا بیٹا آیا اے بہنوئی آیا کوئی رشتہ دار آیا بگانا اے گوانڈی آیا پنڈ والا آیا نہ دسیا کرو نرا میں کون ہے بھائی میں وہاں بھائی اپنا نہ دس اللہ اکبر آئے کو ہو حدیث سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اے روایت کرنے والے حضرت ابی عمارہ برا بن عازب رضی اللہ تعالی عنہما قال امرنا رسول اللہ السلام علیکم السلام ہر پاسے اور گزرن والا بیٹھے آنو السلام علیکم کہہ کے گزر جاوے موٹر سائیکل والا سائیکل والے نو السلام علیکم کہہ کے گزرے یہ تیز آ رہے فرمایا آن والا سلام کرے جان والا سلام کہہ کے جائے مجلس جاؤنا السلام علیکم اٹھ کے جانا السلام علیکم اللہ اکبر فرمایا حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ یہ روایت کر دینے قال امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسبع بعبادہ بعیادت المریض ستاں چیزاں دا سانو کم کیتا
सत्ता मसलियां दा सानू अल्लाह दे पैगंबर ने हुक्म कीता। फरमाया अमरना रसूलुल्लाह बेसबइन बेइआदतिल मरीज वत्तिबाइल जनाइज व तशमीतिल आतिस व नसरिल ज़ईफ व नसरिल ज़ईफ व औनिल मज़लूम व इफ़ाइस सलाम व इबरारिल मुक़सम। फरमाया मैनू आर्डर दिता ऐ मेरे बरा बिन आज़ब 7 काम तू करया कर। अल्लाह दे पैगंबर जी फरमाओ केड़ा मैं कम करा। फरमाया बीमार दी इयादत करया कर। बीमार दी तीमारदारी करया कर, जाके खबरगिरी करया कर, हाल चाल पूछया कर। एक बंदा बीमार है, अजीज बीमार है, मां बीमार है, बाप बीमार है, कोई बंदा बीमार है, फरमाया ओ जाके ओदे कोल सुबह जाके आंदे हो ला बासा तोहरन इंशा अल्लाह। 70,000 फरिश्ता अल्लाह मुकर्रर फरमा देंदे ने कि आने वाले वास्ते ए सूरज गरूब होने तक मगफरत दी दवाई करदा रहो। 70,000 फरिश्ता मामूली गल नहीं। जाके नहीं पूछना भाई की हाल है तेरा, तीमारदारी ओदी करनी। अल्लाह तेनों शफा अता फरमाए, अल्लाह तेरे गुनाह माफ करे। बीमारी की वजह तो अल्लाह गुनाह माफ फरमा देंदा वे। फरमाया जेड़ा शाम नू जाके इयादत करदा, तीमारदारी करदा, अल्लाह 70,000 फरिश्ता मुकर्रर फरमांदे ने कि सुबह सूरज निकलन तक सारी रात ओदे वास्ते मगफरत दी दुआ ही करदे रहिंदे ने। फरमाया ऐ मेरे बरा बिन आज़ब इयादत करया कर, तीमारदारी करया कर, खबरगिरी करया कर। अल्लाह दे पैगंबर जी दूजा केड़ा हुक्म है। फरमाया जनाजा जनाजा पढ़िया कर, जनाजे दे नाल जाया कर। ओ किसे दा जनाजा होवे ते जाके जनाजा पढ़िया कर। ओ लेकिन असी जनाजा भी मर्जी दा पढ़ने आ मेरा तल्लक के मैं जनाजा पढ़ के आवा। अल्लाह दे पैगंबर जी जेड़ा बंदा जनाजा पढ़न जांदा वे ओदे वास्ते की अजरो सवाब अल्लाह ने रखया वे। फरमाया अल्लाह ओनू ओद पहाड़ जिन्ना सवाब अता फरमा देंदे ने। ओद पहाड़। और जेड़ा फिर जनाजा पढ़ के कबर ते खलो के ओदे वास्ते दुआ करदा, मैयत वास्ते दुआ करदा। ए जेड़ा कबर च मैयत रखिए दे वास्ते दुआ करदा, अल्लाह 2 के रात दा सवाब अता फरमांदे ने। ओ जिवें ओद पहाड़ जिन्ना माल अल्लाह दे राह दे विच खर्च कीता होवे। ते जनाजा पढ़ना झटका नहीं लाना। कई तो अल्लाह वाला गड्डियां स्टार्ट ही रखते हैं, आंदे एवें मार के मिनट लगना है, गड्डी जरूर असा बंद करनी है। ना ना मेरे भाइयों, अखले सूलाओ दुआ खालस दुआवां करया करो। ये जेड़ा तुहाडा वीर, तुहाडा भाई, तुहाडा चाचा, तुहाडा बाबा, ये तुहाडा अजीज रिश्तेदार दोस्त, ये अल्लाह नू प्यारा हो गया। सहाबी अर्ज करदा आंदा अल्लाह दे पैगंबर एक जनाजा पढ़ाया, मैं पीछे जनाजा पढ़िया ते मैं खाश कीती काश ये जनाजा मेरा ही हुंदा। इनिया अल्लाह दे पैगंबर दुआवां पढ़ियां। अल्लाह अकबर। ऐ मेरे बरा बिन आज़ब जी या रसूल अल्लाह। फरमाया आ तीसरा अमल करया कर व तशमीतिल आतिस। जेड़ा कोई निछ मारे ओदा जवाब दिया कर, ओदा जवाब दिया कर। तशमीतिल आतिस, निछ मारन वाला आके अल्हम्दुलिल्लाह ते सुन के जेड़ा कोल बैठा वो आके यरहमकल्लाह।
حضرت امام ابو داؤد رحمت اللہ علیہ کشتی چ سوار ہون لگے نے تے کہ بندے نے نچ ماری، کنارے تے بندہ بیٹھا ہے، نچ ماری، کشتی چل پئی۔ امام ابو داؤد جواب نہ دیتا، توجہ نہ کی تھی، کافی دور کشتی چلی گئی، یاد آیا او بندے نے نچ ماری سی تے میں جواب نہیں دیتا، واپس بھئی واپس کر، انہوں نے کہا جناب خیر، انہوں نے کہا بھی واپس کر، انہوں نے کہا انہیں مسافر میں واپس کراں میرا ٹائم لگے، انہوں نے کہا میں تینوں بھئی کرایہ دیاں گا، واپس کر۔ واپس لے آ کے وہ بندہ ہوتے بیٹھا، جا کے انہوں انہیں کہا یرحمک اللہ، چل بھئی کشتی پھر چلا لے۔ انہوں نے کہا جناب انہا سفر کر کے واپس آئے ہو، انہی گالی کہنی سی تھی اوتے کہہ دینی سی۔ فرمایا مینوں نبی پاک دی حدیث یاد آئی، فرمایا جیڑا نچ مارے او دا جواب دیو، تے میں حدیثہ لکھن والا اگر میں نبی دی حدیث سے عمل نہ کرتا، لوگ آکھنا سی امام ابو داؤد آپ تے حدیث سے عمل نہیں کرتا تے سانو آندہ کیا نبی دا فرمان ہے؟ فرمایا اے میرے برا بن عازب جی یا رسول اللہ، فرمایا جیڑا نچ مارے او دا جواب دیا کر، وَنَصْرِ الضعیف، تے کمزور بندے دی مدد کریا کر، کمزور بندے دی مدد کریا کر۔ کی گل خیر ہے بچیو؟ فرمایا کمزور بندے دی مدد کریا کرو۔ اللہ دے پیغمبر فرماندے نے انصر اخاک ظالمن او مظلومن، ظالم دی بھی مدد کرو، مظلوم دی بھی مدد کرو۔ سونے پیغمبر جی ظالم تے اگے ظلم کردا پیا، او دی کی مدد کریے؟ فرمایا او دے اگے کھڑیا ہو جاؤ، اوے ہن ہاتھ اٹھانا، ہن سوٹا مارنا، کمزور بندے دی مدد ہو جائے گی، او دی مدد ہوئے گی، انہوں ڈاک دے ہوگے، او دی مدد ہو جائے گی۔ فرمایا انصر اخاک ظالمن او مظلومن، ظالم دی مدد کرو، انہوں ظلم کرن تو روکو۔ فرمایا مظلوم دی مدد کرو، او دے تے ظلم ہوندہ ہے، او دے اگے ٹال بن جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَوْنِ الْمَظْلُومِ، تے مظلوم دی بھی مدد کریا کرو۔ اللہ اکبر۔ تے چھواں وَإِفْشَاءِ السَّلَامِ، تے سلام عام کر دیو، سلام عام کر دیو۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان میرے ویرو، حضرت ابو موسیٰ حضرت ابو یوسف عن عبداللہ ابن سلام یہ روایت کر دینے کا فرمایا کہ سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول یا ایوہ الناس، میرے ویرو اس حدیث سے عمل کر لئیے، میری بھی نجات تواڈی بھی نجات، اور چار چیزاں تے عمل کر لیا جے اللہ دے پیغمبر دا سچا تے سچا فرمانا۔ فرمایا یا ایوہ الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ اللہ دے پیارے پیغمبر دا فرمانا، فرمایا اے دنیا والیو، اے لوگو افشوا السلام، اے مدینے والیو عام سلام کہہ دیو، ہر گلی محلے اندر السلام علیکم السلام علیکم کہہ دیو۔ فرمایا افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ،
ایک نمبر سلام عام کر دیو، دوجا عمل فرمایا ایک دوجے دیاں دعوتاں کریا کرو، محبتاں ود جاندیاں نے، پیار ود جاندا وے۔ اللہ اکبر۔ فرمایا تیسرا عمل کی کرنا ہے، واصل الارحام، رحم دا رشتہ، رحم دا رشتہ اینو جوڑنا میں توڑنا۔ رشتے داری، اب باپ بیٹا رحم دا رشتہ، پائی پائی رشتہ، اللہ اکبر، پین پائی دا رشتہ۔ فرمایا واصل الارحام، اور کل قیامت دا دن ہوئے گا، اللہ دا قرآن، یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام۔ ڈر جاؤ کل انارے مادے رشتیاں دا سوال کیتا جائے گا، پوچھو ہوئے گی۔ فرمایا واصل الارحام، رشتیاں نو جوڑنا توڑنا۔ اسیانے آلوئے تے لکیر، میرا تیرا تعلق مرن تک ختم، اور ایتوں تک بھی کئی بیوقوف کہہ دیندے نے میرے جنازے اندر بھی نہ تو شامل ہو، مردے وقت میرا منہ بھی نہ آکے ویکیں، اے لفظ نہیں کہنے۔ اللہ اکبر، کیوں؟ فرمایا لا یدخل الجنت قطاع، سونے پیغمبر دا فرمان کہ جیڑا بندہ اے لفظ کہندا تعلق ختم کردا، رشتہ داری ختم کردا، وہ بالکل کٹ اب ہو جاندا وے۔ فرمایا او بندہ جنت اندر نہیں جائے گا، وہ جنت اندر نہیں جائے گا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر فرماتے نے واصل الارحام، جوڑیا کرو توڑیا نہ کرو۔ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، لوگ ستے ہون تے اٹھ کے نماز پڑھیا کرو۔ کی ہوئے گا؟ چار عمل کرو گے۔ وَتَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ، سلامتی دے نال جنت اندر، سلامتی دے نال جنت اندر داخل ہو جاؤ گے میرے ویرو۔ آج نا کلمہ صبح اذان دے وچ یہ غور کریا کرو، مؤذن آندا ہے الصلاۃ خیر من النوم دے مانی، الصلاۃ خیر من النوم، نماز نیند نالوں بہتر۔ الصلاۃ خیر من النوم دے مانی، اوے اٹھو پڑھو صلاتاں، قبریں جا کے سو لے آجے تے بہت لمیریاں راتاں، بڑیاں لمیاں راتاں نے، ہوتے جا کے آرام کر لے آجے۔ اس واسطے میرے ویرو فرمایا جیڑا بندہ سلام عام کردا، کھانا پکاندا، دعوتاں ایک دوجے دیاں پکاندا، رشتہ داریاں نو جوڑدا، راہ نو اٹھ اٹھ نمازاں پڑھدا، اللہ تعالیٰ انہوں سلامتی دے نال جنت اندر داخل فرما دیندا۔ اس واسطے میرے ویرو تے میرے بزرگو،
اللہ دا قرآن اے ایمان والیو نہ داخل ہوو کسے دے کار اندر اور اپنے کار اندر اجازت لے کے اور انہوں نے السلام علیکم کہہ کے داخل ہویا جے اون والا آیا آ کے حاضر خدمت ہو گیا السلام علیکم کہہ کے بیٹھ گیا آپ نے وعلیکم السلام کہہ دیتا آپ نے فرمایا عشر انہوں 10 نیکیاں مل گئیاں ایک آیا اندھا السلام علیکم ورحمت اللہ آپ نے جواب دیتا بیٹھ گیا آپ نے فرمایا عشرون انہوں 20 نیکیاں مل گئیاں پہلے نو 10 ملیاں دوجے نو 20 مل گئیاں تیسرا آیا انہیں آ کے السلام علیکم رحمت اللہ وبرکاتہ کہہ دیتا اللہ دے پیغمبر فرماندے نے انہوں 3 نیکیاں مل گئیاں اینا 3 کلمیاں تو چوتھا کلمہ اگے لانا چوتھا کلمہ نہیں اگے لانا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فرمایا اے دے تو اگے اللہ اکبر اور نہیں کلمہ لانا اللہ تعالیٰ منو تے تو آنو ایمان دارانو مسلمانانو نبی دا فرمان سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ دا بھی حکم ہے اور نبی علیہ السلام دا بھی حکم ہے کہ سلام عام کر دیو نیکیاں مل دیاں نے میرے ویرو محبتاں مل جاندیاں نے پیار ہو جاندہ ہے عقیدت ہو جاندی ہے فرمایا جیڑا اے عمل کرتا ہے اللہ تعالیٰ اس بندے نے جنت عطا فرمائے گا یار زندہ صحبت باقی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین